سنی رہیا اے۔ عقیدہ اہل سنت توں نہ پھریا اے۔ سنیاں جیہڑیاں چیزاں عقیدہ اہل سنت توں پھیر دیاں نیں، انہاں چ اک پیر وی۔ دوجے سیاستدان چودھری وڈیرے جیہڑے نا، اوہ سجے کھبے ہوئے ہون تے ہیٹھلے بندے ایویں انہاں نوں ویکھ کے ہوئے رہندے۔ اوہ سمجھ آئی اے کوئی؟ ہاں، ساڈا چودھری جی اس پاسے تے مڑ اوہ پاسا چنگا ہی نہیں۔ میں کہیا، نہیں، بلال ولوں ویکھ۔ عقیدہ چودھریاں ولوں نہیں لئیدا، عقیدہ بلال توں لے۔ چودھریاں کولوں سوڑنگ لوا لا، پیسی پوا لا تے ووٹ ویچ لا۔ عقیدہ نہ ویچیں، عقیدے دا تعلق رسول اللہ نال رکھی دا اے۔ نہ سمجھ آئی وی اے کہ اونجے ایویں زبان ہلاندے پئے؟ ہاں، تے کجھ پیر بڑے بدبخت نیں، اوہ کھاندے سنیاں دا نیں تے فائدہ دوجیاں نوں دیندے۔ پیر وی اس دے مرید ہوویا کرو جیہڑا رسول اللہ دی آل دا وی نوکر ہووے، حضور دے سارے صحابہ دا نوکر۔ ایویں اگرائی تے ٹرے نہیں۔ سمجھ آئی اے کوئی؟ جس پیر دے اندر بد مذہبی دی بو آوے، اوہدے توں دور ہو جاؤ۔ انہاں کول چل بھائی، تیرا ساڈا لین دین نہیں۔ سنیاں دا مرشد وی سنی ہوندا اے۔ ہور انہاں نال لڑائی کرن دی کوئی نہیں لوڑ، بوہا دے لیا کرو جی، لیو۔ اک ایہہ گل ہی بڑی۔ نہیں سمجھ آئی؟ دروازہ بند کر۔ ہور پچھن وکھی دے اتھے آکھیا جی اسی گھر کوئی نہیں۔ انہاں نوں پتہ آپے لگ جانا وی جیہڑا گھر بہہ کے پیا آہندا اسی گھر کوئی نہیں، لگدا ملنا نہیں چاہندا۔ سمجھ آ گئی کہ نہ؟ بھائی صاحب، ایہہ جیہڑے رسول اللہ سرکار دی آل دے تے صحابہ دے منکر پیر نیں نا، ساڈا انہاں نال کوئی لین دین نہیں۔ ٹھیک ہے کہ نہیں؟ ہاں، تے چودھریاں سیاستداناں نوں اندر نہ واڑیا کرو، اندر صرف حضور دی تھاں ہے۔ انہاں کہیا باہر رہو، اے باہر۔ تے جو آکھن سانا گام اپنے دل وچ واڑ دو نا، اوتھے اسی حضور رکھے۔ دل وچ مولا علی رکھے نیں تے دل وچ رسول اللہ دے صحابی رکھے نیں، جنہاں دا ناں ابوبکر تے عمر پاک۔ ایہہ سنی دا دل ہے، کوئی پارلیمنٹ ہاؤس ہے؟ بھئی جیندا دل کرے اوہ اندر آ جائے نا۔ ایہہ سنی ہے، رب دے فضل نال ایتھے صرف آل تے اصحاب دا پہرا ہے تے دل دے وچ محمد مصطفیٰ دا ڈیرا ہے۔